بسم اللہ الرحمن الرحیم جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى أَتَانَا الْيَقِينُ فَمَا تَنفَعُهُمْ شَفَاعَةُ مومنین جنت چ تکیاں لگائے ہوئے منجیاں تے بیٹھے پلگاں تے بیٹھے ایک دوجے کولوں پوچھن گے مجرماں دے متعلق مجرم کتھے نے فلاں کتھے وے فلاں کتھے وے اور پھر مجرمہ کولوں سوال کرن گے مجرم کہن گے اسی تے جہنم وچ قابو آئے ہاں جنتی پوچھن گے تہاڈا گناہ کی ہے جہنمی کہن گے پہلا گناہ ہے کہ اساں کدی نماز نہیں سی پڑھی دوسرا گناہ ہے کدی کسے مسکین نو کھانا نہیں سی دتا تیسرا گناہ ہے کہ اللہ والیاں نو مذاق کردے سام چوتھا گناہ ہے کہ قیامت دے منکر سام اے ہو جا ساڈے عقیدے موت آ گئی اے ہو جا بندیاں نو کسے بندے دی سفارش کم نہیں آئے گی ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ دے فضل نال اج ماہ رمضان دا چوتھا جمعہ قسمت والیاں نے اس مہینے دے روزے بھی رکھے نے اور اعتکاف بھی کیتا ہے نبی علیہ السلام نے فرمایا جیڑا انسان کسے مسلمان بھرا دا کام کرتا ہے نا اور اے دے ذریعے او دا کم ہو جاندہ ہے اللہ پاک اس بندے نو 10 سال دے اعتکاف عطا فرماندے نے 10 سال دے اعتکاف دا ثواب تے جیڑا بندہ ایک دن اعتکاف رہ جاندہ ہے اللہ دی رضا واسطے اللہ پاک اس بندے نو جہنم تو اتنا دور کر دیندے نے جنہ زمین تو لے کے تیسرا آسمان اور جیڑا بندہ 10 دن اعتکاف رہ جاندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان امام بیقی رحمت اللہ علیہ لکھ دے نے
اس بندے نو اللہ پاک 2 حجاں تے 2 عمریاں دا ثواب عطا فرما دے. کتنا بڑا مقام ہے غریباں واسطے. اللہ نے ایتھے ہی موجاں لا چھڑیاں نے. اور دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر سال اعتکاف بہندے رہے. ہر سال اعتکاف کیوں بہنا ہے کہ ایک رات ہے جیڑی رات 1000 مہینے دیاں راتاں تو افضل ہے. اگر کسے بندے نو او رات نصیب ہو جائے اے ضروری نہیں کہ انہوں پتہ ہی لگے اج لیلۃ القدر دی رات ہے. پتہ لگے یا نہ لگے اے اللہ دی عبادت کر رہا ہوئے. آمنہ دلال ساری کائنات دے سردار نے فرمایا سن لو دھیان نال. آپ فرماندے نے من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ. جڑا بندہ لیلۃ القدر دے اندر جا کے اللہ دیاں عبادتاں کردا ہے, قرآن پڑھدا ہے, ذکر اذکار کردا ہے, اللہ پاک دیاں عبادتاں دے اندر مصروف ہے. آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے انج کر کے جبریل او دے ہاتھ وچ اپنا ہاتھ دیندے نے. یہ دیتے جناب ایک سرور جہا طاری ہو جاندا ہے. اتوں آواز آندی اے میرے بندے اپنے کاروبار چھڈ کے لوگ ستے ہوئے نے تے تو اس رات جاگ کے عبادتاں پیا کرنا ہے. اللہ پاک فرماندے نے میں تیری زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے نے. او رات لبنی ہے اینا 10 دناں چ. اللہ ہر دی قسمت چ فرمایا جے مل گئی تو بیڑا پار. بھائیوں اعتکاف بہن دا مقصد یہ ہے کہ وہ رات لب جائے. اور اگر بندے نو زیادہ دن دا موقع نہیں ملیا, 1 دن اعتکاف بہ جائے, 3 دن اعتکاف بہ جائے, سنت جیڑی ہے وہ 10 دن اعتکاف بہنے. نبی پاک ہر سال 10 دن, پہلے 10 دن, پھر درمیان والے 10 دن, پھر اخیرلے 10 دن آپ نے فرمایا میرے صحابیوں او جڑی رات ہے نا او آخری 10 دناں چ, آخری 10 دناں چ. اللہ اکبر اللہ. اور اس مہینے اینا 10 دناں بندے جہنم تو آزاد کیتے جاندے نے. اللہ پاک کے کثرت نال دعا کرنی چاہیے. اما جی ایسا صدیقہ فرماندیاں نے یا رسول اللہ جے او رات دا پتہ لگ جائے, جے بندہ جاگ کے او رات عبادتاں کر رہا ہوئے تے کیڑی دعا پڑھے. آپ فرماندے نے ایسا اے دعا پڑھے اللہم انکا عفو تحب العفو فاعف عنی. اللہم انکا عفو تحب العفو فاعف عنی. اللہ ہاں تا میں گنہگار تے تو معاف کرنے والا ہے تے میں تیرے کو معافیاں پہ منگنا. اللہ پاک تو مینوں معاف فرما دے.
تے کئی بد قسمت ایسے نے جنہاں نو اس مہینے چ بھی نماز نصیب نہیں، کئی ایسے نے روزہ رکھ لیندے نماز نصیب نہیں، کیا فائدہ بھکھیا رہن؟ بھائیوں نماز تا ان مومن دا شناختی کارڈ یہ تو بغیر کو حال ہے تے جڑا بندہ نماز پڑھتا ہے نا، سن لو اللہ انہوں کی دیندے نے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ 5 وقتی نماز پڑھتا ہے انہوں پہلا انعام اے ملتا ہے کہ اللہ او دے رزق وچ برکت فرما دیندے نے۔ رزق تھوڑا ہے اونج نمازی بندہ ہے، اے نماز پڑھتا ہے 5 وقتی نماز پڑھتا ہے، اللہ پاک اس بندے دے تھوڑے رزق وچ بھی برکت فرما دیندے نے۔ تے جڑا بندہ نماز پڑھتا ہے اس بندے نو اللہ پاک قبر دے عذاب کولوں بھی محفوظ فرما لیندے نے۔ نماز قبر چ بندے دے اتے انج کر کے چھایا کر لیندی ہے، چھاں کر لیندی ہے۔ قبر چ اللہ پاک قبر دیاں سپاں کولوں بچھواں کولوں محفوظ رکھ دے نے۔ تے جڑا بندہ 5 وقتی نماز پڑھتا ہے قیامت دے دن اللہ پاک او دا نامہ اعمال جڑا سجے ہاتھ وچ نصیب فرمان گے۔ تے نامہ اعمال کی ہے میرے بھائی، اے میں سمجھو جی میں جنت دا ٹکٹ مل گیا ہے۔ تے جڑے نہیں پڑھتے انہاں نو کتھے ملنے؟ نامہ اعمال کیویں ملنے؟ اللہ اکبر، اللہ پاک محفوظ فرمائے۔ خدا سینہ چیر کے فرشتے خدا کھبا ہاتھ پچھانو کڈ کے او دے کھبے ہاتھ وچ نامہ اعمال دے چھڈن گے۔ تے جڑا بندہ 5 وقتی نماز پڑھتا ہے اللہ پاک پلس رات تو بھی انہوں آسان گزار دیں گے۔ جڑا بندہ 5 وقتی نماز پڑھتا ہے اللہ پاک اس بندے نو بغیر حساب تو ہی جنت دا ٹکٹ عطا فرما دیں گے۔ کیوں جی کنے نماز دے فائدے نے؟ بغیر حساب تو ہی جنت دا ٹکٹ۔ تے جڑا بندہ نماز نہیں پڑھتا انہوں اللہ پاک کنیاں سزاواں دیندے نے۔ پہلی سزا اے وے کہ او دی روزی وچوں زندگی وچوں برکت ہی ختم ہو جاندی ہے۔ کیوں جی لکھاں پتی بندے کو پوچھ کے ویکھو، کمائی بڑی جی رزق کی برکت ہی کوئی نہیں، کاروبار بڑا ہے برکت ہی کوئی نہیں، دودھ چ برکت کوئی نہیں، آٹے چ برکت کوئی نہیں، رزق چ برکت کوئی نہیں۔ ایدی وجہ کی کہ سارے جی بے نماز تے برکت کتھوں آوے؟ جڑا بندہ نماز نہیں پڑھتا اس بندے دے چہرے تو نیک بندیاں دیاں علامتاں بھی ختم ہو جاندیاں نے۔ ایڈا چہرہ بھی ایڈا کچھ چنگا نہیں لگتا۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا، جیڑا بندہ نماز نہیں پڑھتا او پاویں حجاں کیتی جائے،
پاویں صدقے کیتی جائے، پاویں جو مرضی کیتی جائے، اللہ پاک نے نماز تو بغیر ایدا عمل قبول ہی کوئی نہیں کرنا۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا، جیڑا بندہ نماز نہیں پڑھتا، او دیاں دعاواں اللہ قبول نہیں کرتے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا، جدوں مومن بندے دعا کرتے نے اللہ فلانے نو معاف کر دے، فلانے نو معاف کر دے، جڑا بندہ نماز نہیں پڑھتا او دا مومناں دیاں دعاواں چ کوئی حصہ نہیں۔ جڑا بندہ نماز نہیں پڑھتا اونوں مرن تو بعد کی سزاواں ملدیاں نے۔ میرے بے نماز ویر سن لین، میریاں بہن بے نماز بہناں سن لین، جڑے بندے نماز نہیں پڑھتے جدوں انہاں نوں موت آوے گی اللہ ذلیل کر کے مارن گے۔ ذلت دی موت مرے گا، ذلیل ہو کے ایدی جان بڑی اوکھی نکلے گی۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا انہوں موت دے ویلے بھوک بڑی لگی ہوئے گی۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا موت دے ویلے انہوں پیاس بڑی لگی ہوئے گی، حتیٰ کہ 7 سمندراں دا پانی بھی پا دیتا جائے او دی پیاس نہیں بجھ سکتی۔ کڈا معاملہ اوکھا ہے بے نماز کا۔ بھائیوں، جیڑا بندہ نماز نہیں پڑھتا او دی موت خراب۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا اللہ پاک اس بندے دی قبر او دے تے تنگ کر دیندے نے، او دیاں ہڈیاں جڑیاں نے ہڈیاں دے وچ داخل ہو جاندیاں نے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا او دی قبر اگ دی بنا دتی جاندی، اگ دی قبر بنا دیتی جاندی ہے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھتا او دی قبر دے اندر نبی پاک نے فرمایا ہے ایک گنجا سپ او دے تے مقرر کر دیتا جاندا ہے۔ ایک گنجا سپ ایڈا ایڈا زریلا او دا ڈنگ، ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں مکدی۔ تے قبر کی کر دی؟ قبر مروڑے جی میں کولو مروڑ دا، کولو جو تیل نکلتا دیکھا جے نا، قبر مروڑے جی میں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جی میں ویلنا تروڑ دا، سب کچھ بن دے وے پیچھے کچھ نہیں چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ تے جڑا بندہ نماز پڑھتا ہے کائنات دے سردار پیغمبر فرماندے نے اے دے کولوں فرشتے حساب لین لی آندے نے، آ کے سوال کرتے نے، اے دے کولوں پوچھدے نے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ایک قبر والا بندہ فرشتیاں نو کہندا ہے مینوں ایویں معلوم ہوندا ہے جویں عصر دی نماز دا ویلا ہو گیا ہے، کتے عصر دی نماز قضا نہ ہو جائے۔
مینوں ذرا نماز پڑھ لین دیو پھر میں تانوں تواڈے سوالاں دا جواب دیاں گا۔ اینو قبر چ بھی نماز دا فکر۔ اللہ اکبر، اللہ اللہ سارے میرے ویراں نوں نمازی بنا دے۔ تے جیڑا بندہ نماز نہیں پڑھدا، آمنہ دے لال فرماندے نے قیامت دا دن ہوئے گا، فرعون تے حمان تے قارون تے ابی بن خلف نال ہوئے گا، تے جڑا پڑھدا ہے او کتھے ہوئے گا؟ نبی پاک دا ایک صحابی حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دیاں خدمتاں بڑیاں کردا ہے، دن رات میرے پیغمبر دے دروازے تے ہی بیٹھا رہندا ہے، میرے نبی نو کو لوڑ پوے میں حضرت دیاں خدمتاں کراں، جوتا سیدھا کر دیندا ہے، بستر بچھا دیندا ہے، لوٹا پھڑ کے میرے پاک نبی دے نال چلا جاندا ہے۔ اینیاں اگے لوگ نیک بندیاں دیاں خدمتاں کردے سی۔ مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ میں ویکھیا باہر جاندے سی نا، کئی درویش لوٹا پھڑ کے اگے پیچھے۔ اللہ اکبر، اللہ اے نبی پاک دیاں خدمتاں بڑیاں کردا ہے۔ آپ فرماندے نے اوے میرا ربی یار شادی کیوں نہیں کروانا ہے؟ حضرت ربی کہندے نے محبوبہ شادی کروا لئی، بیوی بچیاں چ پھس جاواں گا، میں چاہنا ہر ویلے تانوں ویندا ہی رواں۔ میرا نبی ویکھن والا جو سی پتہ کی کہندا ہوئے گا؟ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، مینوں تواڈے ورگا سونا ہور لبدا ہی نہیں۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ کیا آپ خدا جبریل تو جا کے نبی نو لے آ، او دا دل میرے ذکر بھی نہ لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، سانو ایہو جہا سونا ہور لبدا ہی نہیں۔ ایڈا سونا پیغمبر، میرے نبی اتنے خوش ہو گئے، اللہ اپنا پیغمبر تیرا نبی ساڈے تے بھی خوش ہو گئے۔ خوش کرنا جنا نبی نو، اللہ تم بھی راضی ہو جا، تیرا پیغمبر بھی راضی ہو جائے۔ مولا آج جنہیں میرے ویر دوست بزرگ پینا، اللہ تو سب تے راضی ہو جا۔ اللہ اکبر، اللہ یقین جانو میں تہاڈی خاطر اسپتال چ آیا، ڈاکٹر دا ترلا منت کر کے وہ کہندا سی نہیں جانا، میں ہجی ادھا کو گھنٹہ میں جمعہ پڑھا کے انشاءاللہ ملک منیر صاحب صبح گئے نے، اللہ انہاں دی زندگی برکت فرمائے، لے کے آئے نے، اللہ پاک تہاڈے ساریاں دا آنا قبول فرمائے۔ اجے تساں نے ٹل لا کے دعا نہیں کیتی، اللہ مینوں شفا عطا فرمائے، اللہ اے بہاراں قائم رکھے، اللہ سدوں ایتھے بہار لائی رکھے۔ نبی پاک نے خوش ہوئے، آپ فرماندے نے اے میرا ربی سلما شیتا سلما شیتا، اج منگ لے جو منگنا ہی، اج جو منگے گا میں تینوں رب کولوں لے دیاں گا۔ منگ کی منگنا ہی، حضرت ربی سوچی پہ گئے کی منگا، دنیا دا مال منگا
جے اولاد منگا تے نبی پاک دا 18 مہینے دا ابراہیم گود خالی کر کے آئے تے جے رزق منگا تے نبی پاک دیکھ چولیاں 40 دن اگ نہیں بالتی. حضور فرماندے نے منگ جو منگنائی تے کی منگا. سوچ سوچ کے حضرت ربی دیاں نظراں پئیاں نے تے بڑی دور پئیاں نے. کہندا سونیا ہور تاں کسے چیز دی لوڑ ہی کوئی نہیں, دنیا تاں اوکھی سوکھی لنگی جانی ہے. اللہ دے پاک پیغمبر جی جے رب کولوں لے کے دیندے جے اسالو کا مرافقتک فی الجنہ, محبوبا میں چاہنا جی میں تہاڈا ایتھے نوکراں جنت چ وی تہاڈے گواند تہاڈا نوکری ہواں. کیوں جی چج دی شے تاں منگی ہے نا. آندا سونیا اوتھے وی تہاڈے گوانڈ ہی ہوواں, جدوں جی کرے تانوں ویکھ لاں کراں جدوں جی کرے. ہن نبی پاک دا گوانڈ لینا کوئی سوکھی گل ہے؟ ایتھے صدر دا گوانڈ لینا بڑا اوکھا ہے, وزیر دا گوانڈ لینا بڑا اوکھا ہے. تے ساری کائنات دے سردار پیغمبر 1.25 لاکھ نبی دے امام پیغمبر دا گوانڈ لینا کوئی سوکھی بات نہیں. آپ فرماندے نے ربی کام تاں بڑا اوکھا ہے, ایک کام تو کر گوانڈ میں لے کے دیاں گا. آپ فرماندے نے آئینی علی نفسک بکثرت السجود او بکثرت النوافل. اللہ دے پاک پیغمبر فرماندے نے بہتے نفل تو پڑھیا کر, بہتے نفل تو پڑھیا کر, رب نو لمے لمے سجدے تو کریا کر, تے اللہ کولوں گوانڈ میں محمد لے دیاں گا صلی اللہ علیہ وسلم. معلوم ہوتا ہے نماز پڑھیا نبی پاک دا گوانڈ لبنا, بے نماز نو ابو جہل دا گوانڈ. چلو کئی بندے آدھے ہو چودھری تے گئے نا, بے نماز نو فرعون دا گوانڈ. کئی سوچتے نے بھی بادشاہ تے گئے نا, کئیاں نو حمان دا گوانڈ. وہ سوچتے ہون گے چلو وزیر سی, تے کئیاں نو قارون دا گوانڈ. وہ سوچتے ہون گے بھی مالدار بڑا سی. تے اے نہیں پتا اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھ کے آیا ایک بندے دا سر کٹیج رہا سی پتھراں دے نال, ایڈا سر کٹیج رہا سی. نبی پاک فرماندے نے میں آکھیا جبریل اے بندہ کون ہے جدا سر کٹیا جا رہا ہے؟ حضرت جبریل آندے نے سونے آنکھ تہاڈی امت دا اے او بندہ ہے جدا اذان سن کے تے سر بھاری ہو جاندا سی. اے مسجد دے کولوں ایویں نسدے سی جویں کھوتے نسدے نے. کھوتے نو ٹیٹا ماریا ویکھیا جے نا بھجدا. قرآن کہندا بے نماز کہن گے اسی ایویں بھجدے ساں جویں کھوتے نسدے. تے مومن واہ اللہ تیرے کم, کوئی لوہار لوہے تے سٹا مار رہا سی, ہتھوڑے نال نہ سٹا مار رہا سی. یہ دے کانے چ آواز پہنچی اللہ اکبر اللہ اکبر, اللہ بہت بڑا ہے, اللہ بہت بڑا ہے. انہیں تھوڑا پورا چھوڑ دی لوہے تے سٹ مارن دے بجائے نا تھوڑا پرے چھوڑ دیتا. کول بندے بیٹھے سن کہنے لگے لوہارا سٹا مار دیاں تھوڑا پرے چھوڑ دیتا ہی کی گل ہے تینوں؟
کہندا سب تو وڈے دا اعلان آ گیا. میں کیا جے میں ہن بھی کاروبار کردا رہا مینو خطرہ ہے کتے میری روزی نہ حرام بھی ہو جائے. جناب موسیٰ علیہ السلام کو ایک بی بی آئی آ کے کہندی ہے وے اللہ دیا نبیا میں 2 گناہ کر بیٹھیاں اور میرے واسطے معافی ہیں کہ نہیں. آپ فرماندے نے بی بی اپنے گناہ تا دس تیرے گناہ کی نے. اے بی بی کہن لگی اللہ دے پاک پیغمبر جی پہلا گناہ تا اے ویکھ کہ میں برائی کر بیٹھی ہاں زنا کر بیٹھی ہاں. دوجا گناہ اے وے جڑا بچہ پیدا ہویا ہے جم دیندا ہی گل کٹ کے مار چھڈیا ہے. قتل بھی کر بیٹھی ہاں زنا بھی کر بیٹھی ہاں. اور مینو فکر لگ گئی ہے اللہ مینو معاف کرے گا کہ نہیں کرے گا. جدو بندے نو اے فکر لگ جائے سمجھو اللہ پاک نے او دے گناہ معاف کر دیتے نے. صحیح بخاری چ لکھیا ہے ایک بندے نے نا 100 بندہ ماریا. ایک کٹ 100 بندہ ایک کٹ 100 نڑے میں ایویں سوچ آئی اس اینے بندے مار بیٹھ تریا جاتا مچھا نو وٹ دیتا. صوفی کھڑا انہوں کہنا یار صوفی ایک مسئلہ تھا دس. صوفی کہنا کی میں بندے مار بیٹھا ہوں معافی ہے کہ نہیں. تے صوفی سی نا ان پڑھ ایک ہوندا ہے پڑھیا تے ایک ہوندا ہے ان پڑھ. صوفی کہنے لگا توبہ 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 اینے بندے مارے تیری معافی. انہیں اچھا انہیں ماری تلوار کہندا لوگ کتنے آکھن گے 90 99 سیدھا تو آکھن دے 100 ماریا سس وہ بھی تون لاتی. ہن فکر بڑی لگ گئی بھی یا اللہ 100 پورا ہو گیا 100 اگے چلا گیا. ایک اور مولوی صاحب پڑھے لکھے عالم مسئلہ عالم کو پوچھنا چاہیے جہل کو نہیں پوچھنا چاہیے ان پڑھ کو نہیں عالم کو. کہندا یار گل سنی. کہندا کی گل. کہندا 100 بندہ مار بیٹھا وہ مسئلہ پوچھنے والی بھی گل دس دیتی. 100 بندہ مار بیٹھا ہون کیا میری توبہ ہے میں انہیں تیری توبہ تو رب نے قبول فرما دی. پر ایک گل ہے آ جڑا پنڈ نا اے بستی صحیح نہیں یعنی کہ بستی والے صحیح نہیں. آس بستی چلا جا وہ ساری اللہ والیاں دی وہ صبح شام توبہ کرتے ہیں تم ہی ادھر ٹوٹ تم بھی توبہ کر. کائنات دے سردار نبی فرماندے نے انہیں اج کر کے اپنی لمبی دھون کر کے ادھر نو ویکھے آپ تے اج کر کے ادھر نو قدم چک دیتے نیکاں دی بستی والے ترنا شروع کر دیتا تے اجے تھوڑا جا سفر کیتا ہے تھوڑے جا قدم چل کے گیا ہے تے ملک الموت اری آ گئے. اللہ پاک نے فرمایا اے دی جان کٹ لے. اینو معلوم ہویا ہن میری جان نکل رہی ہے. انہیں تھوڑا تھوڑا ادھر نو رڑنا شروع کر دیتا. چلو جیڑا سفر کیتا وہی کیا ہے موت آ گئی. 9 فرشتے جنت دے 9 دوزخ دے فرشتے جنتی کہندے نے اساں جنت چلے جانا. جہنمی کہندے نے اساں جہنم چلے جانا. اللہ پاک دے دربار کیس چلا گیا. اللہ جی ایس بندے نو جنت چ کرنا ہے کہ جہنم چ کرنا ہے. اللہ پاک فرماندے نے فرشتے ہو فیتا پکڑ لو زمین تے چلے جاؤ کیسو لہو من الارض
زمین ماپ لو، جے تے اگے زیادہ ہے جہنمی ایک، جے پیچھے زیادہ سفر کر آیا ہے جنتی ایک۔ حقیقت چنج سی، اگے تے سفر یہ بہتا سی، پچھو تے ایویں چل کے ہی آیا سی، پر او دی رحمت دا دریا ٹھاٹھاں چا گیا۔ جے چاوے تے ولیاں کولوں کھولوے اولے آئی، گنہگاراں نو جنت دے تے او دیے بے پروائی۔ جے ویکھے ساڈے عملاں ولے تے کچھ نہیں او ساڈے پلے، جے ویکھے اپنی رحمت ولے پھر بلے ہی بلے بلے۔ رحمت دا دریا خدایا ہر دم وگدا ہے تیرا، جے کٹ دے دے جے کچھ قطرہ دے دے مینوں تے کی کٹ جاندا ہے تیرا۔ اللہ بھی بھائی بے نیاز۔ اللہ دا کنے ایک بندہ تریا جا رہا سی تے دھوپ بڑی سی، مشکات چ لکھیا ہے دھوپ بڑی سی۔ اللہ نے ایک بدلی نو آ کے تریا تے چھاں کر دے، دھوپے جاندا پہ میرا بندہ دھوپے جا، تو چھاں کر۔ اچھا اللہ بدل نے چھاں کر دیتی، بدل تھلے اللہ دا نیک بندہ تریا جائے، اتے اتے بدلی نے چھاں کی تھی۔ کوئی گنہگار بندہ سی، وہ کہنے لگا بھی حضرت تری جا رہے نے ولی اللہ تے چلو میں بھی سفر کرنا ہے تے دھوپ لگن نہیں تے میں بھی ذرا چھاویں چھاویں سفر کرنا۔ وہ بھی الفاظ دے نال ٹر پے تے او صوفی صاحب کہنے لگے اساں تاں محنتاں کیتیاں تے بھلیاں نے راتاں تے کیتیاں نے خراتاں، ساڈے تے بدلیاں چھاواں کرنیاں ہی کرنیاں نے تے تو کی لگنا ہے، چل تپے ہو۔ بس اللہ نے غصہ آ گیا، اللہ نے فرمایا کہ توپی رہن دے گنہگار تے چھاں کر دے۔ اللہ فرشتیاں نو فرماندے نے فرشتیو زمین ماپ لو، فرشتے زمین ماپن لی ترے۔ اللہ زمین نو فرماندے نے نی زمین نے تو اگوں کٹھی ہو جا تے پچھوں لمی ہو جا، میں اپنے بندے نو معاف کر دیتا ہے کیونکہ ایدی نیت معافی دی ہو چکی سی۔ جدوں بندے دے دل وچ ایہو جی تڑپ پیدا ہو جائے اللہ معاف کرے گا کہ نہیں، سمجھو او دی رحمت دے دروازے کھل گئے۔ اے بی بی موسیٰ پیغمبر نو کہندی ہے حضرت جی اے دو گناہ نے معافی ملے گی کہ کوئی نہیں۔ جناب موسیٰ علیہ السلام جلالی طبیعت دے آدمی انہوں کہن لگے تو ایڈی پاپن بچی کی میں پھرنی ہے، تینوں آگ نے کیوں نہیں ساڑیا، تیرے تے اسمان تو پتھر کیوں نہیں بچے، تو ایڈی پاپن کی میں بچی پھرنی ہے، میری آنکھاں تو دور ہو جا۔ اے بی بی بیچاری روندی ہوئی ٹوٹایا دل لے کے موسیٰ پیغمبر کو جا رہی ہے، اسمان تو جبریل آ گئے، آ کے کہندے نے حضرت جی اس بی بی نو تا موڑ دیتا جے، مینوں اسمانہ والے نے بھیجے آئے، جا کے میرے نبی نو دس دیو اینی گنہگار بی بی نہیں جنہ بے نماز گنہگار۔ ایدہ گناہ کٹے تے بے نماز دا بہت ہے۔ پیر جیلانی گنیاں چ لکھ دے نے بے نماز مر جائے او دی نماز جنازہ بھی نہ پڑھو، اونوں مسلمانہ دے قبرستان چ بھی دفن نہ کرو۔ پیر جیلانی لکھ دے نے لوگو غور نال سن لو،
17 اونٹاں دی لین لگی ہوئے اخیر لے تے بے نماز بیٹھا ہوئے مینوں کو کہے اگلے اونٹ دی مہاری پکڑ لے میں نہیں پکڑنی اس واسطے کہ اخیر لے تے بے نماز بیٹھا اس واسطے ویرام نماز پڑھیا کر نیتے قرآن بیان کر رہا ہے جنتی نواب جنت دے اندر پہنچ جان گے بہار بڑی لگی ہوئے گی خدمتگار بڑے ہون گے بہار لگی ہوئے گی انج کر کے پلنگاں تے بیٹھے ہون گے روسٹ کیتے ہوئے بٹیرے کھا رہے ہون گے تے بیٹھیاں دنیا یاد آ جائے گی الہ آباد یاد آ جائے گا پاکستان یاد آ جائے گا کوئی کہے گا یار بڑی سیر کر کے ویکھیے ایتھے فلانا چودھری نہیں نظر آندا فلانا ایم ایل اے نہیں نظر آندا فلانا مولوی نہیں نظر آندا فلانا پیر نہیں نظر آندا اللہ پاک کو پوچھن گے اللہ سونیا او کتھے گئے نے اللہ پاک فرمان گے جنتیوں او تاں جیلے قابو آئے پینے جیل چ قابو اللہ سونیا ساڈی پھر ملاقات ہی کروا دے اللہ پاک فرمان گے ایتھے کلوتے ہی آواز آندے ہو میں تہاڈی ملاقات کروا دینا وا قرآن کہندا ہے فی جنات جنت بیٹھیاں یتسالون ایک دوجے کو پوچھن گے عن المجرمین مجرماں دے متعلق اے جہنمین جہنم دے گھڑیاں چ سٹ دے بلدے آواز سے آن لین گے یار تے فلانے دی آواز ہے فلانے میرے پتر دی آواز ساڈے مولوی قاری صاحب دی آواز ہاں جی کی گل ہے آپ اسی جنت چ بیٹھے ہاں تسی اتھے کیوں گئے جے تے پتہ کی کہن گے جدوں دے موئیاں اج تک پانی دی بوند نہیں لبھی جے پانی مانگنے تے سپاں دی زہر دتی جاندی ہے جے پانی مانگنے ابلدا تے خولدا پانی پلایا جاندا ہے جدوں دے مریاں اج تک کو کیلے دی پھلی نہیں چک سکے کوئی سیب تے انار نہیں چک سکے تواڈے کول تاں دریا پہ وگدے نے تے باغات نے تے گھٹ بھر کے یعنی کہ پیالہ ایک پانی دا ہی دے چھڈو ایک گلاس پانی دا ہی دے چھڈو یا کیلے دی پھلی دے چھڈو توتیاں دا ٹکیا امرود دے چھڈو اسی بھی اپنی زبان تے لا کے اپنے دل دی پیاس بجھا لئیے تے جلتی کہن گے ان اللہ حرمہما علی الکافرین اللہ نے جنتیاں نعمتاں جہنمیاں تے حرام کر چھڑیاں نے بس اسی تواڈے لمیاں چوڑیاں تاں گلاں کوئی نہیں کرنیاں اسی تانوں اینا ہی پوچھنا ہے تسی کردے کی سی قرآن کہندا ہے جہنمی کہن گے لم نکو من المصلین تسی پکے نمازی اسی پکے بے نماز ٹلان بے نماز ٹلان قسمت چی لکھ اللہ دجا گناہ ہے کہ وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ تسی غریباں مسکیناں نو کھانا کھلاندے سی اسی سگو انہاں دا کھو کے کھا جاندے سی وَلَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ تے اسی بھی مذاق کرنے والے نال مذاق کر چھٹ دے سی جگ مٹھا ہے اگلا کنے ڈٹھا ہے وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ
تسی قیامت نو مانگدے سی، اسی آنے قیامت آنی کوئی نہیں سی، حتی اتانا الیقین، ساڑے گندے دے گندے عقیدے موت آ گئی۔ 4 نقص حاجی صاحب سفارش کرنی 400 بندے دی، حافظ نے 10 دی، اور جناب شہید نے 17 دی، علماء نے اور اللہ دے نیک بندیاں نے، انبیاء نے، لیکن قرآن کہتا ہے فما تنفعهم شفاعت الشافعین، جڑے بے نماز ہون گے جے انہاں دے حق سے سفارش کیتی بھی تے رب آندے نے میں مننی کوئی نہیں۔ اوے پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی، اٹھے ادھی رات نو، چھڈنا جان اڑیا سوچ کسے بات نو، ویکھ لے کرون پار سر اتے چا گیا، اٹھ جاگیوں پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایوئی ویلا ستیاں وہا گیا، کلیا دی رب تینو نیکیاں کمان نو، تو ایتھے آ کے رج بیٹھا ہے کھان تے ہڈان نو، ویکھ لے اور راجے رانے چھڑی جاندے نی جہان نو، نبی سلیمان حکم جنہ تے چلا گیا، اوے ٹہنی نہ رہنی صدا پھلاں دی بہار، ہوئے صدا نہیں ہو میں پلاتے، صدا نہیں ہو یار، ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے شریف گنہگار، ہوئے جڑا تینوں آ کے دیکھ جمعہ پڑھا گیا، اٹھ جاگیو پیارے ویلا موت نیڑے آ گیا، کچھ نہ کمایوئی ویلا ستیاں وہا گیا۔ اللہ سب نو نمازی بنائے، میری ماواں پینا سب نو نمازی بنائے، تانوں ویراں نو نمازی بنائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے